حدیث سن لو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن کے اپنے دلہ دی بنجر زمین نو سراب کر لیا جے۔ آئیے کون پیارے عثمان غنی رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری دی حدیث ہے۔ آئیے لوگوں میرے اور تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے حجرے اندر موجود نے، آمینہ دے لال لیٹے نے۔ تھوڑی دیر گزر دی ہے تے دروازہ کڑکدا ہے، دروازہ کھولیا جاندہ ہے تے پیارا ابو بکر صدیق آندے نے تے میرے محبوب اینجی لیٹے رہے۔ تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوندی ہے تے پیارے عمر فاروق آئے تے میرے محبوب اینجی لیٹے رہے۔ تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوندی ہے تے پیارے عثمان غنی آئے نے۔ آمینہ دے لال جلدی نال اٹھ کے کھڑے ہو جاندے نے، اپنے لباس نو ٹھیک کر لیندے نے، اپنی پنڈلیاں نو ٹک لیندے نے تے ماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا اے ساری اپنی نظرات کیمرے فٹ کر کے بیٹھیاں نے کہ نبی پاک پیارے عثمان غنی آئے تے کھڑے ہو گئے نے، اپنے جسم نو ڈانپ لیا تے ساری نقشہ ماں جی ویندیاں نے پیا تے صحابہ دی جماعت چلی گئی۔ اماں جی فرماندیاں نے سونیا محبوبہ میرا باپ ابو بکر آیا تے تسی انجی لیٹے رہے ہو، میرا ویر عمر آیا تے تسی انجی لیٹے رہے ہو تے جدو پیارا عثمان آیا تسی جلدی نال اپنے کپڑیاں نو ٹھیک کر لے آئے، اپنیاں پنڈلیاں نو کج لے آئے۔ میرے پیغمبر فرماندے نے عائشہ پیاری ہے میں پیارے عثمان تو کیوں نہ غیا کرا جے دے تو یا آسمان دے فرشتے بھی کر دینے۔ فرمایا عائشہ میں پیارے عثمان تو حیا کیوں نہ کرا جے دے تو حیا آسمان دے فرشتے بھی کر دینے۔ او یار اے پیارے عثمان غنی رضی اللہ تعالی میں تیرا